هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما وفهما وعملا أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عاملة ناصبة تصلى نارا حامية عاملة ناصبة کچھ لوگ یہو جہ ہون گے جو دنیا دے اندر عمل کر کر کے نیکیاں کما کما کے تھک گئے ہون گے تسلا نارن حامیہ لیکن جدو قیامت والے دن فیصلہ ہوئے گا تو وہ لوگ جہنم دی بڑک دی ہوئی آگ دے اندر داخل ہو جان گے صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے خاص ہے کہ جو خالق و مالک ساری کائنات دا مشکل کشا اور حاجت روا ہے۔ درود و سلام امام الانبیاء سید الرسل سید کل کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے
کہ جو پیغمبر رحمت علیہ السلام ساری کائنات دے لوگاں واسطے راہبر اور رہنما، جس طرح اللہ وحدہ لا شریک دے علاوہ کسی دوسرے دی عبادت کرنا حرام ہے، بے نہیں امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس دے علاوہ مخلوق وچوں کسی دوسرے دی غیر مشروط طور تے اطاعت اور فرما برداری کرنا بھی حرام ہے۔ مختصر حمد و صلات دے بعد اللہ پاک نے ہر انسان نو اے دنیا دی زندگی اس واسطے عطا فرمائی کہ انسان اس زندگی دے اندر رہ کے اپنی آخرت دی ہمیشہ دی زندگی نو سنوار لے، کیونکہ دنیا دی زندگی مختصر بھی ہے، عارضی بھی، آخرت دی زندگی ہمیشہ دی ہے اور او دی کوئی انتہا نہیں۔ جس انسان دی آخرت دی زندگی اچھی اور بہتر ہو جائے، اصل دے اندر وہی بندہ کامیاب ہے اور اس نے اپنی اس دنیا دی زندگی دے مقصد نو پورا کر لیا۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر بات ارشاد فرمائی، فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ پاک فرماندے نے لوگو اللہ عرشاں والا رب ہوئے، خلق الموت والحیات، جس اللہ کریم نے زندگی موت دا نظام پیدا کیتا ہے، جمن تے مرن دا سلسلہ پیدا فرمایا ہے، انسان نو دنیا دی زندگی عطا فرمائی، لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ پاک جاننا چاہندے نے، دیکھنا چاہندے نے، پرکھنا چاہندے نے تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا دنیا دے اندر رہ کے اپنی آخرت دی زندگی نو سنواردا ہے۔ معاشرے دے اندر کنے ایسے لوگ نے کہ جنہاں نو یہ پتہ ہی نہیں کہ اسی دنیا دے اندر آئے کیوں ہاں، ساڑی زندگی دا مقصد کی ہے۔ انہاں نے ایک روٹین سمجھ لئیے، انسان پیدا ہوندہ ہے، پھر پلدہ ہے، بڑھدہ ہے، جوان ہو جاندہ ہے، پھر کمان دے قابل ہوندہ ہے، ماں باپ انہوں کسے نہ کسے کمائی دے ذریعے تے لگا دیندے نے، پھر ایدی شادی ہوندی ہے، نسل اگے بڑھ دی ہے، بڑھاپا آ جاندہ ہے، زندگی گزاری، دنیا تو چلا گیا، تے اساں کیا یہ بڑا خوش نصیب ہے، کھا ہنڈا کے دنیا تو گیا۔ انہیں بڑیاں رونقاں دنیا دیتے ہیں ویکھ لیاں نے، انہیں 2-3 اپنیاں نسلاں اور پیڑیاں نو گزار کے پھر دنیا تو گیا ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ اے انسان دی زندگی دا مقصد نہیں سی، یہ سارے کام تے جانور بھی کر دے نے، جمدے بھی نے، کھاندے پیندے بھی نے، پلدے بڑھدے بھی نے، انہاں دیاں نسلاں بھی اگے چل دیاں نے، پھر کوئی مر جاندہ ہے، کسی نو ذبح کر لیا جاندہ ہے۔ اگر انسان بھی یہ کام کردہ ہے تو اولئک کالانعام، اللہ پاک فرماندے نے یہ تے جانوراں دی طرح۔ پھر اس انسان دے اور جانور دے اندر تے کوئی فرق نہیں، بلکہ عرشاں والے رب نے قرآن پاک دیاں عبدی صداقتاں دے اندر بات ارشاد فرمائی، بل ہم اضل، یہ جانوراں نالوں بھی بدتر۔ جانوراں نو تے شعور نہیں، جانوراں نو تے عقل نہیں، جانوراں نو تے سمجھ بوجھ نہیں، جانوراں واسطے تے اللہ پاک دی طرفوں کوئی وحی نہیں آئی، کوئی پیغام نہیں آیا، کوئی سے پیغمبر نے آ کے انہوں نے تبلیغ نہیں کی تھی، اور ایسے انسان نو اللہ پاک نے عقل نال نوازیا ہے، شعور نال نوازیا ہے، سمجھ نال نوازیا ہے، اچھے برے دی پہچان عطا فرمائی ہے۔ پھر انہوں سمجھان واسطے نبی آئے، پیغمبر آئے، آسمان تو اللہ نے کتاباں نازل فرمائیاں، یہ انیاں سہولتاں دے بعد بھی یہ انسان وہی کام کرے جو جانور کر دینے تے بل ہم اضل، انہاں نالوں بھی بدتر۔ لیکن
بہت سارے ایسے لوگ موجود نے جو جانتے ہیں کہ ساری زندگی دا مقصد ہے اللہ دی عبادت کرنا، ساری زندگی دا مقصد ہے اپنی آخرت دی زندگی نو سنوارنا، پھر وہ لوگ یہ واسطے کوشش کر رہے ہیں۔ انہوں نے جس کام دا پتہ لگ جاتا ہے نا کہ اے کام کریں آخرت سنور جائے گی، آخرت دی زندگی بہتر ہو جائے گی، انسان وہی کام کرتا ہے۔ کوئی نماز پڑھتا ہے، کوئی روزہ رکھتا ہے، کوئی صدقہ خیرات کرتا ہے، کوئی زکوٰۃ ادا کرتا ہے، کوئی حج عمرے واسطے چلا جاتا ہے، کوئی جھوٹ تو توبہ کر لینا ہے، کنارہ کشی کرتا ہے، حلال کماندا ہے، حتیٰ کہ اپنے بعد اپنی اولاد نو اپنی نسل نو بھی اس پاسے لگاندا ہے، کہندا ہے میرے واسطے صدقہ جاریہ بن جائے گا، میں دنیا تو چلا بھی جاواں گا، میرے واسطے کوئی دعا کرنے والا تے ہوئے گا۔ یہ وہ بندہ ہے جنہوں یہ پتہ ہے کہ میں دنیا تے کیوں آیا، میں اللہ پاک دے سامنے جا کے حساب بھی دینے، میں اللہ وحدہ لا شریک نو جا کے کی دساں گا کہ اللہ نے مینوں زندگی عطا فرمائی، میں اودیاں نافرمانیاں کر کے آ گیا۔ کوشش کرتا ہے انسان، دن رات اس محنت دے اندر لگتا ہے، لیکن اللہ پاک نے ارشاد فرمایا ہے جننے بھی لوگ نے نا جو آخرت نو سنوارن واسطے محنت کردے نے، کوشش کردے نے، یہ سارے نہیں لیکن انہاں وچوں کچھ لوگ عاملۃ ناصبہ، اللہ پاک نے نکرات استعمال فرمایا اور وہ تنوین استعمال کی، یہ سارے نہیں جڑے کوشش کرنے والے نے، انہاں وچوں کچھ لوگ یہو جہ ہون گے دنیا دے اندر انیاں نیکیاں کمائیاں ہون گیاں، انیاں نمازاں پڑھیاں ہون گیاں، روزے رکھے ہون گے کہ نیکیاں دے انبار تے ڈھیر لگے ہون گے، لیکن جدو قیامت والے دن فیصلہ ہوئے گا تسلا نارن حامیہ، جہنم دا بالن بن جانا۔ بھئی اللہ نے تے پیدا ہی اس واسطے کیتا بھی نیکیاں کماؤ، پھر یہ نیکیاں دے باوجود جہنم کیوں جا رہے ہیں؟ اس واسطے کہ اللہ پاک نے اگر انسان نو دنیا دی زندگی عطا فرمائیے تو اللہ کریم نے نیکی کمان دا، آخرت نو سنوارن دا حکم ارشاد فرمایا ہے، او دے نال اللہ پاک نے کچھ پابندیاں بھی رکھی ہیں۔ اس بندے نے انہاں پابندیاں دا خیال نہیں رکھیا، نتیجہ یہ نکلیا کہ یہ دے او نیکیاں، یہ دے او عمل اللہ دے ہاں قبول ہی نہیں ہوئے۔ وہ جڑیاں اعمال دی قبولیت دیاں شرطاں اللہ پاک نے رکھیاں سن انہیں پوریاں نہیں کیتیاں، اللہ پاک نے پھر یہ نمازاں بھی ضائع کر دیتیاں، یہ روزے بھی ضائع کر دیتے، یہ صدقہ خیرات بھی ضائع کر دیتے، یہ حج عمرے بھی ضائع چلے گئے۔ اللہ اکبر، وہ شرطاں کی نے تاکہ میں بھی تسی بھی اسی سارے اس بات پہ غور کریے، اللہ نے سانو نیکی دی توفیق فرمائیے، اسی نیکی کرن لگے ہیں، سوچئے کیا اسی وہ شرائط پوریاں کر رہے ہیں تاکہ ساڑی نیکی کدھر ضائع نہ ہو جائے، اسی انہاں لوگاں دے اندر شامل نہ ہو جائیے جو دنیا دے اندر نیکیاں کرن دے باوجود قیامت والے دن دوزخ دے اندر جان گے۔ ورنہ مومن بندہ تے ایسا ہے، میرے توڑے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آمنہ دے لال علیہ السلام فرماندے نے لوگو توڑے وچوں کوئی بندہ جیڑا بھی نیکی کردہ ہے، معمولی جی نیکی جی دی دنیا دے اندر کوئی حیثیت نہیں سمجھی جاندی، انسان پاویں صدقہ کرے، خیرات کرے، کوئی نیکی کرے، اللہ وحدہ لا شریک اس بندے دی اس نیکی نو اپنے سجے ہاتھ اندر لے لیندے نے، فرمایا سجے ہاتھ اندر پکڑ کے پھر اللہ پاک کو دی نگرانی کر دینے، پرورش کر دینے، انہوں پال دینے۔ آمنہ دے لال علیہ السلام نے پھر وہ دی مثال بیان فرمائی، فرمایا جس طرح تسی اپنے جانوراں دے چھوٹیاں بچیاں نو نگرانی نال پال دے ہو، اپنی جانوراں دے چھوٹیاں بچیاں دی نگہداشت کر دے ہو، انہاں دے خوراک تے پانی دا لحاظ رکھ دے ہو، انہاں نو دھوپ سائے دے اندر جگہ دین دے ہو، فرمایا دن رات انہاں دی نگرانی کر کے پال دے ہو، اے اجے چھوٹے نے نقصان نہ ہو جائے، انہاں نو کوئی تکلیف نہ پہنچے، اللہ پاک تو اڈیاں نیکیاں نو اس طرح اپنے سجے ہاتھ دے اندر پال دے، حتیٰ کہ فرمایا وہ نیکی احد پہاڑ دے برابر ہو جاندی۔ اور قیامت والے دن اللہ پاک نے جدوں اجر دینا ہے، ثواب دینا ہے، تو اس پہاڑ دے برابر نیکی دا ثواب عطا فرمائے۔ وہ مالک تے اتنا مہربان ہے، وہ خالق و مالک تے اپنے بندیاں دے نال اتنا رحیم اور شفقت کرنے والا ہے، وہ انہاں دیاں نیکیاں کیویں ضائع کرے گا، وہ انہاں دیاں نمازاں روزے کیوں برباد کرے گا؟
صرف وہ لوگ اس کا شکار ہون گے جڑے اللہ پاک دیاں انہاں مقرر کردہ شرائط نو پوریا نہیں کرن گے، اللہ تعالیٰ دیاں انہاں بیان کردہ حدہ دا خیال نہیں رکھن۔ کسے بھی انسان دے عمل دی قبولیت واسطے سب تو پہلی شرط ہے کہ اس بندے دا عقیدہ ٹھیک ہونا چاہیے۔ عقیدہ توحید والا ہوئے، وہ دے اندر شرک دی ملاوٹ نہ ہوئے، کفر دی ملاوٹ نہ ہوئے، نفاق دی ملاوٹ نہ ہوئے، ریاکاری اور دکھلاوے دی ملاوٹ نہ ہوئے، خالص عقیدہ توحید دے نال انسان عمل کرے، پھر تھوڑا جہا بھی عمل کرے گا اللہ وحدہ لا شریک فرماندے نے من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا، تو نیکی ایک کرے گا میں تینوں ثواب 10 دے دوں۔ بلکہ تیسرے پارے دے اندر اللہ تعالیٰ نے فرمایا نیکی ایک کرے گا میں وہ دے بدلے دے اندر تینوں 700 نیکی دا ثواب دیاں گا۔ واللہ یضاعف لمن یشاء، تیرا جذبہ ویکھ کے، تیری محنت ویکھ کے، تیرا شوق ویکھ کے، تیرا اخلاص ویکھ کے اللہ فرماندے نے میں دے تو بھی بڑھا سکنا۔ وہ مالک تے اتنا مہربان ہے۔ عقیدہ توحید ہوئے، انسان عمل کرے، اللہ پاک اپنے ہاتھ دے اندر لے کے وہ دی اس نیکی اور عمل نو پال دینے، انسان مومن ہوئے، موحد ہوئے، عقیدہ توحید تے کاربند ہوئے، اللہ وحدہ لا شریک 700 گنا تک اس نو ثواب عطا فرماتا۔ لیکن ایسے بندے دے اگر عقیدے اندر فرق ہے، سرے تو ایک کافر ہے، نے قبول ہی نہیں کیتا، عمل اسلام نو قبول ہی نہیں کیتا، یہ بڑی تو بڑی نیکی بھی کر دے، اللہ پاک یہ دی نیکی نو قبول ہی نہیں کر دے، سرے تو من دے ہی نہیں۔ اللہ فرماندے نے میرے نزدیک اس نیکی دی حیثیت ہی کوئی۔ ذرا سوچنا، ایک پاسے چھوٹی جی نیکی ہے اللہ اپنے ہاتھ چ رکھ کے پال دے، ایک پاسے بہت بڑی نیکی ہے عرشاں والا رب دی پرواہ نہیں کرتا۔ میں دی صرف ایک مثال عرض کراں گا، جس مسجد اندر اسی بیٹھے ہیں اللہ پاک نے سانو توفیق عطا فرمائی ہے، اللہ پاک جنہ نے اس مسجد دی آبادی دے اندر حصہ لیا ہے، تعمیر اندر، دی بنیاد اندر، اللہ پاک اس مسجد نو سب واسطے صدقہ جاریہ بنا۔ ہن جڑے لوگ دی آبادی دی کوشش کر رہے ہیں اللہ پاک انہاں دے گھراں نوں بھی آباد فرما۔ اس مسجد دی بنان دا، دی تعمیر کرن دا ثواب یہ ہے کہ اللہ پاک دے بدلے دے اندر جنت وچ گھر بنا دیندا۔ میرے تواڈے پیارے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے بیان فرما دے کہ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من بنا للہ مسجدا بنا اللہ لہو بیتا فی الجنہ۔ آمنہ دلال علیہ السلام فرما دینے لوگو جیڑا بندہ اللہ نو راضی کرنے واسطے، اللہ دی عبادت واسطے، اللہ دی رضا تے خوشنودی دی خاطر اللہ پاک دا گھر مسجد بناندہ ہے، وہ زمین دے کسے خطے تے بھی بنائے، عرشاں والا رب اس بندے دا گھر اپنیاں جنتاں دے اندر تیار کر لیندہ ہے۔ اس مسجد نو بنان دی فضیلت ہے، دی شان تے دا اجر تے ثواب ہے، جی دے اندر اسی ایک نماز پڑھیے، ایک نماز دا ثواب ہے، جماعت نال اللہ پاک توفیق عطا فرما دین تے 25 یا 27 نمازاں دا ثواب ہے۔ اس مسجد دی اتنی فضیلت ہے، تو ذرا سوچئے اس مسجد نو بنان دا کتنا ثواب ہوئے گا، جدے وچ ایک نماز پڑھیے تے 1 لاکھ نماز دا ثواب ہے، جماعت نال پڑھیے تے 25 یا 27 لاکھ نمازاں دا ثواب۔ پھر اس مسجد نو بنان دی فضیلت زیادہ ہوئے گی، اس مسجد نو بنان دا شان زیادہ ہوئے گا، اس مسجد نو بنان واسطے اللہ پاک دی طرفوں اجر اور ثواب بھی زیادہ ہوئے گا۔ اگر ایک نماز پڑھیاں ایک نماز دا ثواب ملے تو اتنا بڑا اجر ہے کہ جنت اندر گھر بن جاندہ ہے، جتھے 1 لاکھ نماز دا ثواب ملے اوتھے پھر گھر اللہ وحدہ لا شریک کتنا شاندار بنائے گا۔ لیکن بنان والیاں نے بنایا، بیت اللہ نو تعمیر کیتا، خانہ کعبہ دی تعمیر فرمائی، تے نیکی اتنی بڑی ہے کہ خانہ کعبہ بنا رہے ہیں کہ پورے روئے زمین تے رہن والا مسلمان انی دیر تک وہ دی نماز ہی اللہ دے ہاں قبول نہیں ہوندی جنی دیر تک اس کعبہ دی طرف بیت اللہ دی طرف منہ کر کے نماز نہیں پڑھتا۔ اور نیکی انی جذبہ اتنا ہے، فیصلہ کیتا ہے کہ اسی اس اللہ دے گھر دی تعمیر دے اندر حرام دی کمائی دا پیسہ نہیں لانا۔ کنا اخلاص ہے، کنا نیکی دا جذبہ ہے کہ حرام کمائی بھی تے خرچ نہیں کرنی۔ اس واسطے ہر بندہ اس مسجد دے فنڈ واسطے حلال کمائی دے وچوں اپنا اپنا حصہ دے۔
فنڈ جمع ہویا، تخمینہ لگا، اندازہ ہویا کہ بھی یہ جنہ سانو خرچہ چاہیے انہاں تے جمع ہی نہیں ہویا۔ ہن دو ہی صورتاں نے، یا یہ اندر حرام دی کمائی شامل کر لیے تو یا پھر جنہ انہاں پیسے نال بندا ہے انہاں کو حصہ بنا لو، باقی چھڑ دیو۔ انہاں لوگاں دے اندر تسی دیکھو جھوٹ نہیں بول دے بھی ساڈی کمائی حلال دی ہے، ہر بندے نے کہا بھی میری حلال دے انہیں نے، باقی تے سارے حرام دی کمائی۔ ورنہ یہ نہیں کہ انہاں لوگاں کول پیسے نہیں سن، بیت اللہ بنایا، تعمیر کیتا اور دا کچھ حصہ حتیم دے نام تے چھڑ دیتا ہے۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانیاں نے، میں ایک دفعہ عرض کی تھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام، میرا جی چاہتا ہے میں بیت اللہ دے اندر داخل ہو کے نماز پڑھا۔ آمینہ دے لال علیہ السلام نے میرا ہاتھ پکڑیا، میں نو لیا کے حتیم اندر کھڑا کر لیا، فرمایا عائشہ اتھے نماز پڑھ لے، یہ بھی بیت اللہ دا حصہ ہے۔ اللہ پاک سانو سارے نو حتیم دے اندر نماز پڑھنی توفیق فرمائے۔ اور میں تے کیا کرنا ہے، اللہ پاک دی غریبہ بندیاں دے ہوتے مہربانی ہے، احسان ہے، نہ انہاں کدھرے بادشاہ بننا، نہ کسی ملک دا سربراہ ہونا، نہ انہاں واسطے جا کے دروازہ کھولنا سی بیت اللہ دا۔ اللہ پاک نے وہ 24 گھنٹے اپنے گھر دا دروازہ کھول دیتا ہے، فرمایا کسی وقت دا حکمران ملک دا بادشاہ آئے گا، انہوں انتظار کرنا پائے گا، او دے واسطے دروازہ کھولیا جائے گا، پھر اندر داخل ہوئے گا۔ میری مخلوق وچوں غریب مومن مسلمان میرے تے ایمان لیان والا، مینوں منن والا 24 گھنٹے دے اندر جدوں آئے گا، فرمایا ادوں ہی حتیم اندر نماز پڑھے، میرے دروازے کھلے۔ یہ اللہ دی مہربانی، جگہ چھڑ دیتی، بیت اللہ بنا لیا، تعمیر کر لیا، تے خانہ کعبہ جس لئے تعمیر ہویا انہوں نے اس نو اپنا بڑا قابل فخر کارنامہ سمجھیا، تے اللہ وحدہ لا شریک نے آسمان تو قرآن نازل کیا، فرمایا ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر اولئک حبطت اعمالہم وفی النار ہم خالدون۔ اللہ پاک فرماندے نے پہلی بات ہے انہاں مشرکاں نو اس بات دا حق نہیں سی پہنچدا، اللہ نال شرک بھی کر دے تے اللہ دے گھر مسجداں بھی بنا دے، اللہ پاک تو سوا کسی اور نو مشکل کشا حاجت روا بھی سمجھ دے، اللہ دا گھر بیت اللہ بھی تعمیر کر دے، اللہ پاک تو سوا کسی اور نو داتا غوث اعظم دستگیر تے لجپال بھی تسلیم کر دے، اللہ دا گھر بھی بنا دے۔ ما کان للمشرکین ان یامروا مساجد اللہ، فرمائے نہ کافراں نو مشرکاں نو اس بات دا حق نہیں اے اللہ دے گھر بھی بنان تے شاہدین علی الکفر، کفر تے بھی پکے رہن، انہاں نو کوئی حق نہیں، کفر دا عقیدہ چھڈن، اللہ وحدہ لا شریک دے نال شرک تو توبہ کرن، پھر اللہ دا گھر بنان۔ چلو اللہ جی انہوں نے بنا لیا، انہوں نے پتہ نہیں سی، مثالوں دے حق ہی کوئی نہیں، اے ہن جڑا بنا چکے نے ادا کیے، فرمایا اولئک حبطت اعمالہم، مشرک واسطے کوئی رعایت نہیں ہے، اے پاویں بنا چکے نے، اتنی بڑی نیکی کما چکے نے، لیکن اللہ تعالیٰ نے انہاں دی اس نیکی نو ضائع کر دیتا ہے اس واسطے کہ اللہ دے نال شرک کر دے نے، اللہ دے نال کفر کر دے۔ سب تو پہلی شرط انسان دا عقیدہ ٹھیک ہونا چاہیے، عقیدہ ٹھیک ہے، چھوٹی جی نیکی کردا ہے اللہ پاک احد پہاڑ دے برابر بنا دیندے نے، اگر عقیدہ ٹھیک نہیں ہے خانہ کعبہ بھی بنائے اللہ وحدہ لا شریک ذرہ برابر او دا لحاظ نہیں رکھتے۔ اس واسطے میرے بھائیو سب تو پہلی جو ضروری چیز ہے نمازاں دی قبولیت واسطے، روزیاں دی قبولیت واسطے، صدقہ خیرات دی قبولیت واسطے، حج عمرے دی قبولیت واسطے، قرآن دیاں تلاوتاں دی قبولیت واسطے، اذاناں نمازاں دی قبولیت واسطے، سحریاں افطاریاں دی قبولیت واسطے، وہ ہے کہ اسی اپنے عقیدے نو ٹھیک کریں، یہ دے اندر کوئی چول نہیں ہونی چاہیے، یہ دے اندر کوئی کوتاہی نہیں ہونی چاہیے، عقیدے دی صاف شفاف چادر دے اتے کوئی شرک کفر تے نفاق دا داغ بھی نہیں ہونا چاہیے، سب تو پہلی شرط۔ اور دوسری شرط ہے کہ انسان جیڑا بھی عمل کر رہے ہے وہ سنت دے مطابق کرے، جویں پیارے آقا علیہ السلام نے سمجھایا دسے اس طرح عمل کرے تو پھر اللہ دے ہاں قبول ہے، ورنہ عقیدہ ایدہ جنہ مرضی مضبوط ہوئے اگر ایدہ عمل سنت دے مطابق نہیں اللہ وحدہ لا شریک ایدے اس عمل نو قبول نہیں فرماتے۔ اس واسطے کہ اللہ تعالیٰ نے نمونہ آئیڈیل اور سیمپل
اس امت واسطے قیامت تک اپنے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بنا کے بھیجیا ہے. دنیا دا کوئی امام مفتی پیر مجتہد اور مرشد جڑا ہے اس امت واسطے سیمپل اور آئیڈیل نہیں. اللہ تعالیٰ نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لمن کان یرجو اللہ والیوم الاخر وذکر اللہ کثیرا. اللہ پاک فرماندے نے لوگو جڑا اللہ نو مندہ ہے تے جنوں آخرت دی فکر ہے اس بندے واسطے میرے پیغمبر محمد کریم صلی اللہ علیہ وسلم دی زندگی بہترین نمونہ ہے. جو بھی تسی کم کرنا ہے عقیدہ اپنانا ہے تے میرے نبی دے طریقے نو دیکھنا ہے, میرے مصطفیٰ دے عقیدے نو سامنے رکھنا ہے. اگر تسی عمل کرنا ہے میرے پیارے حبیب علیہ السلام دی سیرت تے کردار تے سنت نو سامنے رکھنا ہے. فرمایا اس واسطے تسی اللہ نو من دے ہو تے اللہ دے بھیجے ہوئے رسول دی زندگی دے مطابق اپنی زندگیاں گزارو. تسی جس طرح دی بھی زندگی گزارو گے جدو میرے کو لانا ہے تے اللہ فرماندے نے مینوں حساب تے تو ہاں دینا ہی ہے. پھر میں پوچھاں گا کہ کیا تسی میرے آئیڈیل نمونے اور سیمپل دے مطابق زندگی گزاری ہے یا نہیں گزاری. اللہ اکبر کبیرہ. امام کائنات علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمان. آپ بیٹھے نے تشریف فرمان ہے, ایک صحابی آیا مسجد دے کونے دے اندر نماز پڑھ دے. اور جان دے ہو مسجد نبوی ہوئے جتھے ایک نماز پڑھیے اللہ پاک 50,000 نماز دا ثواب دے دے. اللہ پاک سب نو نصیب فرمائے. روضۃ من ریاض الجنہ دیاں اللہ تعالیٰ بہاراں دیکھنیاں نصیب فرمائے. اور اللہ پاک حرمین نو ہر قسم دی آفت اور ہر قسم دے فتنے اور آزمائش تے کلو محفوظ فرمائے. جس طرح پہلا لوگوں نو آزادی سی اسی طرح انہاں حرمین دے اندر ہون بھی مسلمان آزادی نال جان اور اپنی مرضی دے نال اوتھے عبادت کرن اور وقت گزارن. اور نماز پڑھنے والا بندہ کون ہے؟ امام کائنات علیہ السلام دا صحابی جدے ایمان دے اندر شبہ ہی کوئی نہیں, بلکہ اس ایمان نو تے اللہ تعالیٰ نے معیار بنا دیتے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ پاک فرماتے ہیں لوگو آج تو بعد قیامت تک آن والے لوگ اگر اس طرح دا ایمان لے آن گے جس طرح دا میرے پیغمبر دے صحابہ دا ایمان ہے تے پھر ہدایت والے نے. اگر میرے مصطفیٰ دے صحابہ دے ایمان جیسا انہاں دا ایمان نہیں, اللہ پاک فرماتے ہیں وہ بندہ ہدایت والا نہیں ہو سکتا. اے صحابی رسول ہے جدے ایمان نو اللہ پاک کسوٹی تے معیار بیان فرما رہے نے تے نماز پڑھ رہا ہے مسجد نبوی دے اندر. نماز تو فارغ ہوندا ہے آ کے امام کائنات علیہ السلام دی خدمت اندر سلام پیش کردا ہے. فردہ علیہ السلام, آمنہ دے لالا علیہ السلام نے فرد علیہ السلام, پیارے پیغمبر نے انہوں سلام دا جواب ارشاد فرمایا ہے. نال ہی حکم فرما دیتا ارجع فصلی فإنک لم تصلی, جا واپس چلا جا, تو نماز نہیں پڑھی نماز پڑھ کیا. قربان جائیے صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین دی اطاعت تو فرما برداری تو جان نثاری تو انہیں کوئی عذر نہیں کیتا, کوئی بہانہ نہیں کیتا. اللہ دے رسول جو ہون پڑھی ہے تو آڑے سامنے پڑھی ہے, فلانے نے بھی دیکھا, فلانے نے بھی دیکھا, فلانے نے بھی دیکھا. آپ نے فرمایا تو نماز نہیں پڑھی نماز پڑھ گیا. اس سے ویلے اٹھے تے جا کے پھر نماز نہیں دیتی. اللہ اکبر. اے وہ خوبیاں نے جدی وجہ تو اللہ تعالیٰ نے اس دنیا دے اندر سے صحابہ نو کہہ رضی اللہ عنہ ورضوا عنہ, میں انہاں تے راضی ہیں میرے تے راضی. انہاں نو جویں کہہ دیئے کہ چون چرائی نہیں کر دے, ساڑھے دے بہانے نہیں نہ موک دے, اسی دے اپنیاں تاویلیں نہیں چھڑ دے. انہیں نماز پڑھی پھر واپس آیا ہے, سلام پیش کیتا ہے, آپ نے سلام دا جواب دیتا ہے, دوبارہ پھر وہی بات کہہ دیتی ارجع فصلی فإنک لم تصلی. ہن ذرا سوچئے پہلا تو چلو نے اپنی روٹین نال پڑھی ہوئے گی تو جدو دوبارہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے واپس لوٹایا ہے پھر پہلا نالو کچھ تے چنگی پڑھی ہوئے گی نا. یہ تیسری واری پھر چلا جاتا ہے. انہوں پتہ ہے میری نماز دے اندر کوئی یہ ہو جی ایک کوتاہی موجود ہے جدی وجہ تو میری باقی ساری نماز بھی ضائع ہو, میرا قیام بھی ضائع ہے, میرا رکوع بھی ضائع ہے, میرا سجدہ بھی ضائع ہے, میرا تشہد بھی ضائع ہے, میری پوری نماز ضائع ہے.
اللہ دے رسول نے یہ نہیں فرمایا فلانی گل وچ ہے نہیں وہ کم کر لے تے باقی ٹھیک ہے، فرمایا وہ ایک غلطی دی وجہ تو باقی جڑیاں صحیح سن وہ بھی خراب، وہ بھی ضائع ہو چکی ہے، پوری دی پوری نماز باطل ہے۔ یہ بار بار نماز پڑھتا ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم یہی بات انہوں ارشاد فرماندے نے، تیسری یا چوتھی دفعہ عرض کرتا ہے اللہ دے رسول میں اپنی پوری کوشش کیتی ہے پر مینوں سمجھ نہیں آئی میرے کو غلطی کی ہو رہی ہے، تسی مینوں نماز سکھا دیو، میں یہ دے نالوں چنگی نہیں پڑھ سکتا۔ تو امام کائنات علیہ السلام نے پھر وہ دی نماز دے اندر جیڑیاں کوتاہیاں سن انہاں دی نشاندہی کی تھی کہ جس ویلے تو رکوع تو اٹھ کے کھڑا ہونا ہے اچھی طرح بالکل سیدھا کھڑا نہیں ہوندا، فرمایا جس ویلے رکوع کرنا ہے تو اس ویلے بھی پورے اطمینان نال رکوع کریا کر، رکوع تو اٹھ کے کھڑا ہونا ہے تے پھر بھی پورے اطمینان نال کھڑا ہویا کر، جس ویلے مطمئن ہو جائے ہر ہڈی اپنی اپنی جگہ تے جا کے فٹ ہو جائے پھر تو سجدہ کرنا ہے تے پورے اطمینان نال تے دونوں سجدیاں دے درمیان بھی فرمایا پورے اطمینان دے نال تے دال نال بیٹھنا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے گلاں سمجھائیاں تیرے قوم میں جلسے درست نہیں، ایک قوم میں جلسے کریا کر تے دو رکعت ہر رکعت تو بعد، پھر فرمایا دوسری رکعت اٹھن تو پہلا بھی تو جلسہ استراحت کریا کر بیٹھیا کر، پھر دوسری رکعت واسطے اٹھیا کر، اگر 4 رکعتاں والی نماز ہے 3 رکعتاں تو بعد بھی پھر جلسہ کریا کر، پھر اس تو بعد چوتھی رکعت واسطے اٹھ کے کھڑا ہویا کر۔ امام کائنات علیہ السلام نے اودیاں کوتاہیاں نشاندہی فرمائی تو انہوں نماز سکھا دیتی۔ مگر میرے بھائیو جو بات میں عرض کرنا چاہنا اے مقام مسجد نبوی ہے، نماز پڑھنے والا صحابی رسول ہے، اگر میرے مصطفیٰ دی مرضی دی نہیں پڑھ رہا، میرے پاک پیغمبر علیہ السلام دے طریقے تے نہیں پڑھ رہا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کسے بھی منصب دا تے مقام دا لحاظ نہیں رکھیا۔ آقا فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی، تیری نماز ہی نہیں ہوئی۔ یہ دوسری شرط ہے کہ انسان جیڑا عمل کرے سنت دے مطابق کرے، عقیدہ ٹھیک ہے تے عمل بھی سنت دے مطابق ہونا چاہیے، عقیدہ بھی ٹھیک ہوئے عمل بھی انسان سنت دے مطابق کرے تو تیسری شرط ہے کہ وہ دی نیت بھی ٹھیک ہوئے، نیت خالص اللہ نو راضی کرن دی، اللہ دی رضا مقصود ہوئے، اللہ دا حکم سمجھ کے انسان عمل کرے، ریاکاری واسطے نہ کرے، دکھلاوے واسطے نہ کرے، لوگاں دے کولو داد حاصل کرنے واسطے نہ کرے اور دنیا دے کسے مفاد واسطے بھی نہ کرے۔ اگر انسان دنیا دے مفاد واسطے کوئی عمل کر دے پھر بڑے تو بڑا عمل بھی بڑی تو بڑی نیکی بھی انسان کیوں نہ کرے اللہ دے ہاں قبول نہیں۔ صحیح بخاری دی حدیث ہے، بلکہ پہلی حدیث سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے بیان فرما دے کہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انما الاعمال بالنیات، لوگو عملان دا دارو مدار انسان دی نیت ہوتے، جس طرح دی نیت کرے گا اللہ پاک اس طرح دا انہوں بدلہ عطا فرمائے گا۔ پھر آمینہ دلال علیہ السلام نے خود ہی مثال دے کے دی وضاحت فرمائی دے گل سمجھائی۔ آمینہ دلال علیہ السلام فرمان دے نے فمن کانت ہجرتو الاللہ ورسولہ وہجرتو الاللہ ورسولہ، فرمایا لوگو ہجرت کرنا اللہ پاک دے رستے دے اندر اللہ دی رضا دی خاطر، اللہ دے دین دی خاطر، اپنا کاروبار چھڑنا، مارکیٹاں زمیناں تے کوٹھیاں بنگلے چھوڑنا، اپنے رشتہ دارانوں چھوڑ کے دوسرے علاقے دے اندر چلے جانا کہ میرا عقیدہ بچ جائے، میرا ایمان بچ جائے، میں اپنے ایمان تے اسلام دی حفاظت کر لواں۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے ان الہجرت تہدم ما کان قبلہا، اے ہجرت کرنا اللہ پاک دیہاں اتنا بڑا اجر تے ثواب والا کام ہے، اللہ کریم دی برکت نال پچھلے سارے گناہ معاف فرما دین دن۔ کوئی 1 2 نہیں 4 10 20 100 50 سالاں دے نہیں، ساری زندگی دے پچھلے چھوٹے بڑے سارے گناہ معاف۔ جس طرح کافر بندہ مسلمان ہو جائے تے سارے گناہ معاف ہو جاندے، گناہگار حج کر کے آئے تے سارے گناہ اللہ معاف فرما دیندا ہے۔ اسی طرح جیڑا بندہ اللہ دے رستے دے اندر ہجرت کردا ہے اللہ قریب ہو دے بھی سارے گناہ معاف فرما دے۔ کنی بڑی نیکی ہے۔ رسول پاک فرماندے نے جیڑا بندہ ہجرت اللہ تے اللہ دے رسول واسطے کر دے فَهِجْرَتُهُ إِلَى اللَّهِ وَرَسُولِهِ، او دی ہجرت اللہ تے اللہ دے رسول واسطے۔ وَمَنْ كَانَتْ هِجْرَتُهُ إِلَى الدُّنْيَا،
اوی مراتن فرمایا اگر کسے بندے نے ہجرت کیتی ہے کسے دنیا دے لالچ اندر ایتھے ایک دکان چھڑاں گا اس شہر دے اندر 2 مل جان گیاں ایتھے انی زمین چھوڑاں گا ایدے نالوں ڈبل فلاں جگہ تے مل جائے گی یا کسے عورت دے نال شادی دے لالچ دی وجہ تو ہجرت کر دے رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَحِجْرَتُهُ إِلَى مَا حَاجَرَ إِلَيْهِ انہوں ہجرت دا ثواب نہیں ملے گا انہیں جس کام واسطے جس مقصد واسطے جس نیت نال ہجرت کیتی ہے انہوں او دا بدلہ ملدا ہے دنیا انہوں اگے جا کے ملدی ہے نہیں ملدی او دی اس عورت نال شادی ہوندی ہے یا نہیں ہوندی اے دی کوئی ضمانت نہیں لیکن یہ گل پکی ہے کہ انہوں ثواب نہیں ملتا اس واسطے کو دی نیت ٹھیک نہیں تو انسان دی نیت بھی اخلاص ہوئے اللہ دی رضا مقصود ہوئے یہ عمل دی قبولیت واسطے تیسری شرط اور اللہ پاک نے بھی قرآن مجید دے اندر بات ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والعذا کالذی ينفق مالہ رئاء الناس اللہ پاک فرماندے نے ایمان والے کلمہ میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا پڑھنے والو لا تبطلوا صدقاتکم بالمن والعذا فرمایا اپنے نیکیاں نو اپنے عملہ نو اپنے صدقات خیرات نو ضائع نہ کرو کسے نو احسان جتلا کے کسے نو تکلیف دے کے کسے نو پریشان کر کے دے کسے نو تانا دے کے فرمایا اپنے عملہ نو ضائع نہ کرو کالذی ينفق مالہ رئاء الناس جویں او بندہ اپنی نیکی ضائع کر چکے ہے جنہیں لوگاں نو دکھان واسطے نیکی کی تھی احسان جتلانا تے ہی ہوندا نا کہ نیکی کردہ پھر انہوں تانا ماردہ ہے تیرے حال میں روٹی کھلی سی تینوں میں کل چاہ پیائی سی تیرے نال میں فلانی نیکی کی تھی جدوں اسی کسے نو نیکی اپنی جتانے ہاں وہ ضائع ہو جاندی ہے پاویں 100 سال بعد انہوں تانا مار گئے تے تکلیف ہے کہ پہلا وہ نال نیکی کر لئی پھر اس نیکی دے عوض اندر انہوں کام دے کام ہی دسی جاندہ ہے ساڈا دیہاتی جا ماحول ہے نا زمیندار کسی نے ایک دن پٹھے وڑا دیتے تے اگلے دن انہوں سنیا کال دیتا بھی یار وطر سکن ڈیا گوڈی تے کر دی ذرا اے میرا کھالا تے کڑا دے وہ ہن مروت دی وجہ تو کہ کل پٹھے لے کے آیا ماں کیویں انکار کراں حالانکہ وہ مجبور ہے یا کرنا نہیں چاہتا یا وہ دیاں اپنیاں کئی مصروفیتاں نے مگر اس مروت دی وجہ تو کری جا رہا ہے یہ ہے کسی نو تکلیف دے یہ دے نال بھی انسان دی نیکی ضائع ہو جاندی کسی نو احسان بھی نہ جتلائے کسی نو تکلیف بھی نہ دے اور ریاکاری کر دیا ہے اگر کرے گا تو یہ دے نال بھی ضائع ہو گئی اللہ اکبر کبیرہ اور اس صدقہ خیرات امام کائنات علیہ السلام نے فرمایا اتقوا النار ولو بشق تمرۃ فرمایا اپنے آپ نو جہنم دی اگ دے کولو بچاؤ اگرچہ کھجور دا ایک ٹکڑا اللہ دے رستے دے اندر صدقہ کرو گے ہن ایک بندہ ایک کھجور پوری نہیں دیندا او دا ایک چیر دا ٹکڑا کردا ہے ایک ٹکڑا اللہ دے رستے دے اندر صدقہ کر دیندا ہے اللہ پاک دی برکت دے نال اس بندے نو جہنم دی اگ دے کولو بچا لیندے نے تے ایک بندہ ریاکاری کردیاں دکھلاوے واسطے دنیا دے کسے مفاد واسطے ہزاراں تے لکھاں کروڑاں روپیہ بھی خرچ کر دیندہ ہے اللہ پاک فرماندے نے اپنے عمل نو ضائع کر چکے ہے اس واسطے کی دی نیت تھی میرے بھائیو یہ 3 شرطاں نے سب تو پہلا عقیدہ ٹھیک ہوئے پھر عمل سنت دے مطابق ہوئے پھر انسان دی اپنی نیت ٹھیک ہوئے اخلاص ہوئے اللہ دی رضا مقصود ہوئے اگر یہ 3 شرطاں بیک وقت موجود ہون گیاں انسان نیکی کرے چھوٹی جی نیکی ہوئے گی اللہ انہوں پال کے احد پہاڑ دے برابر کر دے گا لیکن اگر انہاں 3 وچوں ایک دی بھی کمی آ گئی 2 شرطاں ہون تیسری نہ ہوئے ایک دی بھی کمی آ گئی خانہ کعبہ بنا جتنی بڑی نیکی بھی کرے پھر بھی قبول نہیں مسجد نبوی دے اندر عبادت کرے پھر بھی قبول نہیں صدقہ خیرات جیسی نیکی کرے پھر بھی قبول نہیں اس واسطے کہ وہ شرطاں پوریاں نہیں جو شرطاں اللہ پاک نے مقرر فرمائیاں سن اور یہ وہی لوگ نے جنہ دے بارے اللہ نے فرمایا ہے عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ دنیا دے اندر نیکیاں کما کما کے کر کے عمل تھک گئے ہون گے لیکن قیامت والے دن جہنم اندر جان گے یا انہاں دا عقیدہ ٹھیک نہیں یا انہاں دا عمل سنت دے مطابق نہیں یا پھر انہاں دیاں نیتاں دے اندر اخلاص نہیں اس واسطے آئیے اگر اسی انہاں لوگاں کو بچنا چاہنے ہیں اس گروہ اور گروپ دے اندر شامل ہون تو اپنے آپ نو بچانا چاہنے ہیں
قیامت والے دن اللہ پاک دے کولوں اپنی نیکیاں دا اجر لینا چاہنے ہیں. اپنے عقیدے دی اصلاح کریے, عقیدے نو مضبوط کریے, عقیدے نو پکا کریے, اے دے اتے ساری زندگی گزاریے. عقیدہ توحید دے اتے کسے قسم دی آنچ نہ آئے, اور عمل جیڑا بھی کریے سنت دے مطابق کریے, اپنی مرضی تے خواہشات نو دے اندر شامل نہ کریے. نیت ہمیشہ اپنی خالص رکھیے, اللہ تعالیٰ دے کولو اجر اور ثواب دی امید رکھیے. اللہ کریم دے حضور دعائے اللہ پاک مینوں تانوں جمیع مسلمانوں نو قرآن و حدیث نو سمجھن دی اور اس تے کما حق کو عمل دی توفیق عطا فرمان. اے او 3 شرطاں سن جڑیاں عمل کرن تو پہلا بندے دے اندر موجود ہونیاں چاہیے. اللہ نے توفیق فرمائی تے کسے موقع تے پھر عرض کراں گا کہ عمل کرن تو بعد قبول ہو جان تو بعد وہ کیڑے کام نے جی وجہ تو انسان دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے, وہ بھی انہاں دے اندر شامل ہو جاندا ہے. کسی اور موقع تے عرض کراں گا. اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین والمؤمنات. اگلا درس میں پکا کر لیا. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین. اما بعد, بات لمبی ہو جائے گی, میں اس واسطے اختصار رکھا ہے کہ ایک حصہ ادا ذکر کر دیتا ہے. اللہ نے توفیق فرمائی, ورنہ علماء کرام نے ماشاءاللہ جان دینے کسے موقع دے سنا دیں گے. اللہ پاک تواڈے شوق نو قبول فرمائے. بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللہ کریم اسی بڑے گناہگار ہاں, خطا کار ہاں, سیاہ کار ہاں. اللہ پاک تو رحمان رؤوف غفار رحیم. اللہ پاک تینوں تیری رحمت دا واسطہ ہے, ساڑھے سارے اندے گناہاں نو معاف فرما. اللہ پاک ساڑھے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. اللہ پاک ساڑھے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما. اللہ پاک جنہیں مسلمان بیمار نے سب نو شفائے کامل عاجل عطا فرما. جو پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. جو مقروض نے انہاں دے قرض دی ادائیگی دے اسباب پیدا فرما. جو بے روزگار نے انہاں نو حلال کمائی والا روزگار نصیب فرما. اللہ پاک جنہیں بھی مسلمان جس مقام تے بھی مقروض نے انہاں دے قرض دی ادائیگی دے اسباب پیدا فرما. اللہ پاک جو پریشان نے انہاں دیاں پریشانیاں نو خوشیاں دے اندر تبدیل فرما. اللہ پاک جو بے اولاد نے انہاں نو نیک صالح نرینہ اولاد عطا فرما. اللہ تو ہر بات تے قادر ہے, اللہ کل شیء قدیر ہے. اللہ تو تے جانوراں نو بھی دے دینا ہے, پرندیاں نو دے دینا ہے. اللہ پاک تیرے بندے تیرے احسان مند نے. اللہ پاک تیری عبادت کرنے والے, تیرا کلمہ پڑھنے والے, اللہ پاک تیری اطاعت فرما برداری کرنے والے صرف تیرے سامنے ہاتھ پھیلا کے عرضاں کر رہے ہیں. اللہ جنہیں بھی بے اولاد نے سب نو نیک صالح نرینہ اولاد عطا فرما. اللہ پاک تو اپنے رحمت دے خزانے دے وچوں انہاں نو اولاد جیسی نعمت نصیب فرما. اللہ پاک جنہ بھیناں دے بھائی نہیں انہاں نو غیرت مند صالح بھائی عطا فرما. اللہ پاک جو بیٹیاں دے خواہش مند نے انہاں نو نیک صالحات بیٹیاں عطا فرما. اللہ پاک اولاداں والیاں دی اولاداں نو ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا. اللہ پاک اولاداں نو ماں باپ دا فرما بردار بنا. اللہ کریم اولاداں نو ماں باپ واسطے صدقہ جاریہ بنا. اللہ پاک اولاداں نو ماں باپ واسطے دنیا اور آخرت دے اندر عزت دا باعث بنا. اللہ پاک جنہیں بھی مسلمان فوت ہو چکے تیرے حضور پہنچ گئے, مومن موحد گناہگار سن تے معاف فرما. نیک سن تو انہاں دے جنت دے اندر درجات بلند فرما. اللہ پاک اس مسجد نو قیامت دی صبح تک آباد فرما. جڑے جڑے تیرے بندے تیرے اس گھر دی آبادی دی کوشش کر رہے نے, اللہ پاک اپنے انہاں بندیاں دے گھراں نو آباد فرما. اس مسجد دے خطیب, امام, نمازی, منتظمین, انتظامیہ اور دے معاونین, تعاون کرنے والے, اللہ پاک سب دے گھراں نو آباد فرما. انہاں دے دنیا دے گھر بھی آباد فرما, انہاں دے آخرت دے گھر بھی آباد فرما. اللہ کریم جو عرضاں کیتیاں نے قبول فرما. جو نہیں کر سکے تیرے ارادے دے اندر ساڈے حق دے اندر بہتر نے, اللہ پاک وہ بھی ساریاں پوریاں فرما. ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا رحمن.